سناوا تاکہ سمجھ آ جاوے کہ دھی دا مقام تیرے تے میرے نبی پاک کے میں دیکھ کے گئے نے سن اگر میں بیٹھا ہوں تے میرے استاد امن تے میں کھڑا ہو جاواں گا ادب تو ایویں جی اگر میں بیٹھا ہوں جلدی جلدی سنو توجہ رکھے جی اگر میں بیٹھا ہوں میرے استاد آ جاون میں ادب تو کھڑا ہوں گا میرے استاد بیٹھے ہون انہاں دے استاد آون او کھڑے ہو جاون گے اگر او بیٹھے ہون میں کہنا استاداں نے استاد بیٹھے ہون تے بابا فرید آ جاوے بابا فرید الدین آ جاون سارے ولی اٹھ کے استقبال کرنگے بابا فرید بیٹھے ہون حضور غوث پاک آ جاون بابا فرید ورکے بھی اٹھ کے استقبال کرنگے داتا علی اجمیری ورکے بھی اٹھ کے استقبال کرنگے چلا میں کلو کلوز کرا یا سارے ولی غوث کتب ابدال بیٹھے ہون بیچ ایک صحابی آ جاوے تو سارے ولیاں نے اٹھ کے انہوں نے استقبال کرنا سارے لوگوں نے اٹھ کے استقبال کرنے سنو توجہ کرو میں تیری بیٹی دا مقام دسن لگیا نبی پاک دی بیٹی دی وجہ تو آج ساری بیٹیاں دے مقام بھی نے آج ساری دھیاں دے بھی مقام نبی دی دھی دی وجہ تو نے وہ سونے نبی پاک دے غلامہ میں بیٹھا ہوں میرے استاد آمن میرے استاد میں کھڑا ہو جاؤں گا انہاں دے استاد آمن وہ کھڑے ہو جاؤں گے انہاں دے استاد آمن وہ کھڑے ہو منگے سارے ولی غوث کتب ابدال بیٹھے ہو من اگر صحابی آ جاوے وہ کھڑے ہو جاؤں گے سارے صحابہ بیٹھے ہوں تے ابو بکر صدیق آ جاون سارے صحابہ کل صحابہ کھڑے ہو کے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ کا استقبال کرنگے یار سارے صحابہ بیٹھے ہوں حضرت سیدنا صدیق اکبر دی ذات بھی ہوئے اگر بچ کوئی نبی آ جاوے ساڑھے نبی دی گل جمع نہیں کی تھی اگر بچ کوئی نبی آ جاوے وہ سارے صحابہ اٹھ کے نبی دی عزت کرنگے نبی دا استقبال کرنگے اور سجنا سارے نبی مسجد اقصی وچ کٹھے ہوئے 1,24,000 کم بیش نبی مسجد اقصی وچ کٹھے ہوئے تیرا تے میرا نبی لجپال کریم آقا آپ معراج دی رات نو جدو گئے مسجد اقصی وچ گئے کل نبی کھڑے ہو کے تیرے تے میرے نبی محمد رسول اللہ دا استقبال کیتا رسول اللہ دا استقبال کیتا سن توجہ رکھ میں تنو جڑا جملہ دینا چاہنا دین دا مقام اج دل تے لکھ کے جاویں اپنی بیٹی نو گالم گلوچ دین والیا اپنی بیٹی دی جداد کان والیا اپنی بیٹی دی طرح دی گالم گلوچ دین والیا سن اگر ساری کائنات کھڑی ہوئے ساری کائنات بیٹھی ہوئے نبی اٹھ کے استقبال کر دینے نبی بیٹھے ہوئے سارے نبی آ جان ساری کائنات اٹھ کے استقبال کرے بس جملہ ختم ہو گیا ساری کائنات بیٹھی ہوئے تو میرے نبی پاک بھی بیٹھے ہوئے احادیث مبارکہ دے اندر آندہ ہے توجہ احادیث مبارکہ دے اندر آندہ ہے جدو بی بی فاطمہ الزہرا آندیا سننا تیرا تے میرا نبی اٹھ کے اپنی دھی دا استقبال کر دے سن جدو تیرا تے میرا نبی تشریف فرما ہوندے سن سیدہ فاطمہ الزہرا آ جاندیاں نبی پاک اٹھ کے استقبال کر دے سن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم غلامہ حضرت میاں صاحب فرمان نے دیاں لئی پردیس میں بابل پترا لئی جگیرہ دیاں پردیس میں بابل پترا لئی جگیرہ چپ رہنا مو کچھ نہ کہنا اتھیاں دیا